عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے مکے دے وچ تین چیزاں ایسیاں نے تین نشانیاں ایسیاں نے جہڑیاں قیامت تک اسلام دی حقانیت کو بیان کردیاں رہن گیاں پوچھا گیا جی وہ کیڑیاں نے آپ نے فرمایا پہلے نمبر تے زمزم شریف دا پانی فرمایا لکھاں آئے کروڑا آئے ارباں آئے خرباں آئے پانی پیتا اس پانی آج بھی اسی طرح جاری ہے جنہیں پہلے دن جناب بھی جاری ہویا سی اور انشاءاللہ قیامت تک اسی طرح ہی جاری رہے. یہ زمزم شریف اسلام دی حقانیت سچائی کو بیان کر رہا ہے. آقا حضرت فرماتے ہیں دوسری دلیل اسلام دی حقانیت کو دوسری چیز جڑی بیان کر رہی ہے اللہ اکبر و کبیرہ. آپ نے فرمایا او مینا دا میدان ہے مینا دا میدان ہے مینا جتھے جا کے حاجی رک دے نے جتھے قربانیاں کیتیاں جاندیاں نے. میرے آقا علیہ السلام والسلام نے جدو آخری حج فرمایا ہے اس وقت میرے آقا علیہ السلام دے نال 1 لاکھ کم و بیش 24,000 صحابہ سن. مینا دا میدان بھریا ہویا سی. میرے آقا علیہ السلام والسلام نے انہاں نال خطاب فرمایا سی. پھر وہ بھی وقت جگ نے دیکھیا ہے کہ ایسے میدان دے وچ 35 لاکھ بندے بھی جمع ہوئے نے لیکن جگہ کٹی نہیں جگہ کٹ نہیں ہوئی بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ مینا دی مثال ماں دی آغوش کی طرح ہے ماں دی گود کی طرح ہے. جویں پہلے دن دا بچہ بھی ماں دی گود دے سما جاندا ہے اسی طرح 9 مہینے دا ہو جاوے سال دا ہو جاوے 2 سال دا ہو جاوے ماں دی گود کدے چھوٹی نہیں ہوئی. اسی طرح میرے نبی نے فرمایا اے مینا دی مثال ہے جتنے بھی لکھاں بندے بھی آ جان مینا دا میدان کٹے گا نہیں بلکہ سب نو اپنے دامن دے وچ سمو لوے. یہ اسلام دی حقانیت کو بیان کر رہے ہیں اسلام دی حقانیت کو بیان کر رہے ہیں. تیجی چیز اعلیٰ حضرت نے فرمائی جتھے شیطان نو پتھر مارے جاتے ہیں لکھاں بندے ایک دن دے وچ کنکریاں مار دے نے لیکن قربان جائیے اتھے جناب علی اگر تے